الرحیم الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل لا اسألكم علیہ اجرا الا المودۃ فی القربى آمنت باللہ صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صل علی سیدنا ومولانا محمد وعلی آل سیدنا ومولانا محمد وبارک وسلم وصلی علیہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا خاتم النبیین وعلا آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین۔ سامعین محترم، اللہ رب العزت دی بارگاہ دے اندر حمد و ثنا آپ دے پیارے محبوب نبی پاک صاحب لولاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ دی بارگاہ مقدسہ عالیہ دے اندر تحفہ درود و سلام عرض کرن تو بعد مالک کائنات دی بارگاہ دے اندر التجا ہے کہ اللہ رب العزت دی ذات محفل ذکر امام حسین اور نال نال ماہانہ محفل 11ویں شریف جامع مسجد سلیمانی دے اندر جتنے دوست احباب منعقد کریں مالک کائنات اپنی بارگاہ دے اندر منظور و مقبول فرماوے اور بارہا رابطے دے اندر رہ گئے واحد شخصیت ہیں۔ میری طبیعت ساری نہار خراب رہ گئی ہے، اندے باوجود میں آپ کو نہ نہیں کر سکیا جناب صوفی ملک محمد بلال کھرل صاحب، اللہ رب العزت آپ دی خیر فرماوے، آپ دی اولاد دی خیر فرماوے، اور اس مسجد دے متولی حضرات جناب حاجی الہی بخش صاحب، اللہ رب العزت آپ دی عمر دے اندر عزتاں رفتاں عطا فرماوے۔ میں تو پہلے بھائی محمد اسماعیل صاحب خوبصورت انداز دے اندر حضرت امام حسین دی بارگاہ دے اندر نذرانہ عقیدت پیش کیتے نے، انہوں تو پہلے جناب ابراہیم فریدی صاحب، اللہ رب العزت یہ محفل اپنی بارگاہ دے اندر منظور و مقبول فرماوے۔ آواز میری اتنا ہی نکل سی ساؤنڈ والے بھائی بس یہ جہاں کوئی سیٹنگ کرنی ہے، میری آواز نہ کو سمجھ آوے۔ اساں اج ذکر امام حسین تو ہی ابتدا کرنے ہیں کیونکہ دا محرم الحرام تیری مہار ہے۔ آج او دے ہے جس دے اندر امام حسین نے اپنی جان دا نذرانہ بھی پیش کیتے، اپنے اولاد دی جان دا نذرانہ بھی پیش کیتے، بھرامے دی جان دا نذرانہ بھی پیش کیتے، مدینہ بھی چھوڑے، مکہ بھی چھوڑے، وطن بھی چھوڑے، وطن چھوڑن تو بعد کربلا دی سرزمین کو آ کے اپنے خون ہنا دے نال رنگین تے آباد کیتے نے۔ دا محرم الحرام تیری ہار ہے اور جمعہ دا نہیں فجر دے ٹائم تو گھن کے نماز عصر تک میرا پیر مرشد امام حسین کہیں ٹائم آپ حبیب ابن مظاہر دا لاشا چاہتے نے، حضرت واحب بن عبداللہ قلبی دا لاشا چاہتے نے، کہیں ٹائم علی اکبر دی لاش دیواری آئیے، علی اصغر دیواری آئیے، اور عباس دیواری آئیے، اونو محمد دیواری آئیے، سارے قربانیاں پیش کرن تو بعد آخری ٹائم سجدے دے اندر سر کٹا کے میرے پیر امام حسین نے دین اسلام کو قیامت تک واسطے رنگ لا چھوڑیا۔ تو میں جس ٹائم ہی 10 محرم آندی ہے میں ہمیشہ
ہر سٹیج دوتے ہر ممبر دوتے گال ادھرانا جو یزید کہنا یزید کہنی یزید ہوندہ ہی کہنی تُساں جے سبحان اللہ دیا سو انشاءاللہ تقریر 15-20 منٹ مکوے سی موسم دا میں کو بھی پتہ ہے گرمی فولے این گرمی دے اندر تُساں امام حسین دے عشق دے اندر اتھا موجود ہی وے میں تُساں سارے کو نو اتھے نال سلام پیش کرینا یزید کہنا یزید کہنی یزید ہوندہ ہی کہنی حسین ہے پیا حسین ہے پیا حسین ہو سی حسین ہووے ماشاءاللہ ایڈو والے دوست بھی سبحان اللہ آکھیں تا دل خوش تھی سی میں ابتدا ہے فضائل پڑھنن انشاءاللہ مسائب والے پاسے بھی آسوں تُساں فضائل والے پاسے سبحان اللہ راج کے آکھو مسائب والے پاسے میں تو اکو ناک سا جو سبحان اللہ آکھو یزید کہنا یزید کہنی یزید ہوندہ ہی کہنی حسین ہے پیا حسین ہے پیا حسین ہو سی حسین ہووے اور تباہ تھیوے جیندہ محمد دی آل نال ویر ہووے سانے پیو ماں دا دین بچ گئے علی دے پتران دی خیر ہووے آج یہ مسجد جامع مسجد سلیمانیہ جے آباد ہے تا ذکر حسین اور حسین دی شہادت دا صدقہ تو ساسا کلمہ پڑھتے ہیں حسین دی شہادت دا صدقہ توہاری ساری اولاد اسلام دوتے عمل پیرا ہے اسلام دی بقا حسین دی شہادت دا صدقہ جے حسین کربلائے شہید نہ تھی دے کیا خبر اسا ہندو ہوں یہودی ہوں سکھ ہوں کیا سدا مذہب ہو گیا کیا سدا مسلک ہو گیا لکھاں سلام ہیں لکھاں شکرانے ہیں حسین دی ذات تے اپنا کنبا کوہا کے دین اسلام کو قیامت تک بقا دے کے گئے رب دا قرآن دے قل لا اسألکم علیہ اجرا الا المودت فی القربہ این آیت کو سمجھن کنے پہلے ذرا پستے وینے ہیں حضرت نوح علیہ السلام دا زمانہ ہے تو سا جان دے وے آپ نے کشتی بنائی کشتی دے اندر 40 فردیں کو بلھایا جنہاں کشتی پانی دے اندر تیری دریا سیلاب ختم تھے جنہاں کشتی والا زمین تے لگی ہے سارے فرد گھر گئن جتنا جیندے کنے سامان ہا کہیں کنے پیسے ان چاکے نوح علیہ السلام دی خدمت کہیں کنے درہم کہیں کنے دینار ہن سارے چاکے ان حضرت نوح علیہ السلام دی خدمت تیاکے نے سوہنیاں کل کائنات تباہ تھئیے 6 لاکھ بندہ دنیا تے آباد ہا سارے دا سارا دریا دے اندر سمندر دے اندر اور طوفان نوح دے اندر غرق تھے اساں 40 بچے ہیں تو فقط تہاڈی نسبت دا صدقہ تہاڈے نال ہاسے تہاڈی کشتی تے سوار ہاسے اساں بچ پے ہیں سارے کنے بیا کچھ کہنی ایو تھوڑا جھیا مال ہے تہاڈی خدمت دے اندر پیش کرنے ہیں حضرت نوح علیہ السلام نے خدا کنے پوچھا مالک مال میری خدمت دے اندر کیا کرا رب آکھے تساں انہاں کو آکھو وما اسألکم علیہ من اجر اساں توہاں کو بچائے کشتی دے اندر توہاں کو بلھائے 40 دیوارہ اتے رہ گئی وال زمین دوتے کشتی دوتے آکے توہاں کو لہائے سے اسألکم علیہ من اجر این اجر دا کوئی سوال نہیں سے مگ دے ہاں ان اجریہ اللہ علی رب العالمین میں کو اجر دے سی لیکن دیون والا دے سی توہارے کنے اجر نہیں مگ دے حضرت داؤد علیہ السلام دا زمان آئے آپ دی امت سامان چاہ کے آئیے رب دا قرآن دے وَيَا قَوْمِ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ مَالًا آپ نے فرمایا سا تو آنے کنے مال منگے ان اجریہ اللہ اللہ خدا سا کو تھوڑ دیتی ہے کہیں شاید ہی تھوڑ ہے مالک درہ دیتے حضرت لوط علیہ السلام کنے امت آئی حضرت حود علیہ السلام کنے امت آئی حضرت شعیب علیہ السلام کنے امت آیا سامان چاہ کے پیسے چاہ کے درہم و دینار چاہ کے لجپال تہاری خدمت دے اندر وقت گزرتا رہ گئے مصطفیٰ کریم دا زمانہ آئے میرے نبی صحیح جنہاں مدینہ الرسول دے اندر پہنچن غلام رٹھے جنہاں اسلام مکہ دے اندر ہا تا مہینے دے اندر ایک بندہ آوے ہا دین اسلام قبول کرن جنہاں اسلام مدینے آئے رب دا قرآن دے یدخلون فی دین اللہ افواجا مدینہ الرسول جنہاں محبوبہ تو سہائے وے اتھا ایک بندہ نہ آندہ ڈوڈو بندے نہ آنے ہن فی دین اللہ افواجا اتھا گروہ دین اسلام قبول کرن دی خاطر آنے ہن فوج در فوج بندے آنے ہن جنہاں نبی صحیح دے مہمان تھی میں نا تیرے میرے مصطفیٰ کریم انہاں واسطے لنگر پکا میں نا انہاں دی میزبانی کرن ہا
آپ مہمان بڑے نا جر ویلے اے حالات چل دے رہ گن غلام انصار نے مشورہ کیتے جو تیرا میرا پیارا محبوب تجارت تا کریں دا کہنی ہون بزنس تا کریں دا کہنی مسجد نبی دے اندر آپ 24 گھنٹے موجود ہونن یا خدا دا کلام سننن یا اپنی مٹھی زبان چو اپنا فرمان سننن اتھا ساکوں جہنم دے کنارے چو کٹ کے جنت دا مالک بڑھنن بہتری میں ہے ہون سارے گھر بنجو سامان چاہ کیا ہو اناج چاہ کیا ہو پیسے چاہ کیا ہو درہم و دینار چاہ کیا ہو تے دو نبی صحیح دی خدمت دے اندر تے آکھو سوہنیا اسارے کے نبی آکشا کہنی ساری دلی رضائے ہے گھر تہاڈا ہوئے مسجد تہاڈی ہوئے مہمان تہاڈے ہوئے لنگر تہاڈے گھر پکے بس صرف سامان سادہ ہوئے سامان سادہ ہوئے فقط ہی وجہ نال جو اسا چاہنے ہیں اور راضی تھی پوے نبی صحیح دی خدمت اندر جنان سامان لگے مصطفیٰ کریم آپ صاحب قرآن ہیں قرآن دے اندر انہا سارے نبیوں دا ذکر خیر آپ جان دن جنان اے حال تھین خدا دی بارگاہ دے اندر پوچھے مالک میں کیا کرا اتنا سامان میری خدمت دے اندر اللہ رب العزت دی ذات نے اپنے محبوب کو فرمائے محبوبہ انہا کو آکھو لا اسألکم علیہ اجرا اسا تو آنے کنے کوئی شاہ منگی ہے کہیں شاہدہ کوئی اجر منگے ہاں محبوبہ انہا کو جواب دو ساکو کہیں شاہدی لوڑ نہیں کوئی شاہ نہیں سے منگ دے ہاں ایک گال انہا کو آکھو الا المودت فی القربہ باقی کشانی سے منگ دے سارے قریب نال پیار کرائے سارے قریب نال مودت کرائے محبت کرائے ان پوچھا گیا لجپال تہارے قریبی کون ہیں تا آیت مباہلہ رسین دی ہے جنن نبی صحیح یہودی نال مباہلہ کرن دی خاطر گھرو ٹورین اگو مصطفیٰ کریم دی ذات ہے سجے ہاتھ دے اندر حسن دا ہاتھ تھے کھبے ہاتھ دے اندر امام حسین دا ہاتھ تھے میرے مصطفیٰ کریم دے پچھو مخدومہ کائنات ہیں اور مخدومہ کائنات دے پچھو علی المرتضی شیر خدا ہیں میرے مصطفیٰ کریم دی ذات نے فرمائے لوگو پوچھ دے ہاوے سارے قریبی کے رہے ہیں آؤ آج میں صرف نسیندہ نہیں تو کو دکھیندہ بھی ہاں میرے قریبی حسن ہیں میرے قریبی حسین ہیں میرے قریبی مخدومہ کائنات ہیں میرے قریبی علی المرتضی ہیں اے ہے اہل بیت تے رب انہیں دا سارے کنے منگے پیار رب اکھے انہیں نال محبت کرائے انہیں نال مودت کرائے فقط اتھائی نہیں مصطفیٰ کریم دی ذات نے خود بھی انہیں نال پیار کیتے خود بھی انہیں نال محبت کیتی ہے تو سارے صاحب اولاد ہی وے ہر بندہ اپنی اولاد نال بے تحاشا پیار کریں دے تو بھی میں بھی اپنی اولاد نال جنہاں پیار کرنے انہاں کو چم دے ہیں قربان تھی وہاں میں اپنے مصطفیٰ کریم دی ذات کو آپ جنہاں حسنین کریمین نال پیار کرنا فقط چم دے نہ ہن نال نال سنگ دے بھی ہن سنگ دے بھی ہن پوچھا گیا اللہ جپال چمڑ تا سمجھ آن دے سنگھن کیا فرمایا تو سنی بے جان دے اے جنت دے پھول لیں اے عام ہستیانی اور بے واسطے بے مرتبہ نبی صحیح دا فرمان فرمایا الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ اے جنت دے سردار ہیں اور ملک صاحب گال سمجھ نہیں آن دی ایک پاسو خدا دے جنت دے سردار ہیں حسن بھی جنت دے سردار حسین بھی جنت دے سردار اتھا خدا ساکو رسے دے جنت دے سردار ہیں انہوں دوجھا منظر دے دے ہیں امام حسن دی شہادت تھئیے زہر پلایا گئے آپ دے جگر دے 72 ٹوٹے تھے امام حسن دی شہادت اور میں پاس ہو رہے تھے امام حسین کو کربلا سجا گئے آپ نے اپنے جگر دے 72 انسان لیتے ہیں کوئی اپنا مرید ہا کوئی اپنا پتر ہا کوئی اپنا بھرا ہا کوئی بھتریجہ ہا کوئی بھڑے جہا گال سمجھ نہیں آدھی اڈو خدا دے جنت دے سردار اڈو کربلا بھی گھنوے دے ایک پاس ہوا دے جنت دی سرداری تو ہارے کرنے دوجے پاسے والا انہیں کو مدینے جو کڑھے دے مکے والمکے جو کربلا دے اندر اتنا قربانیاں گال سمجھ نہیں آدھی والقرآن پڑھ دیں تا قرآن رسے دے کیا دے قرآن دے لقد خلقنا الانسان فی کبد بے شک اساں انسان کو پیدا کیتے مشقات ہے انسان امتحان واسطے پیدا تھا انسان تکالیف واسطے پیدا تھا جے جڑا انسان دا وڈا مقام ہو سی اوہو جڑا وڈا امتحان ہو سی امام حسین دے مقام کو سمجھن کنے پہلے تو سائے دیکھو امام حسین دا امتحان کتنا وڈا ہے تو جس ہستی دا جس جوان دا امتحان اتنا وڈا ہو سی ان دا مقام کتنا ہو سی اچھا اے الا المودت فی القربہ رب دے پیار کرو پیار کرنا کی میں ہے این گال دوتے میں تھوڑے کنے سبحان اللہ دی داد زبردستی گنسا
کربلا دے میدان دے اندر حضرت سیدنا وہب بن عبداللہ کلبی آپ امام حسین دے یار بھی ہیں دوست بھی ہیں تے کربلا دے میدان دے اندر آپ گزرن مقام شہادت نصیب تھا یزید ساڈ مارے حسین اپنے یار کو چاون شہید تھی گئے اندہ لاشا خیمے دے اندر امام حسین ونجن لگن تے حضرت وہب دی والدہ ام وہب نے عرض کی تھی سونیا میرے پوتر کو چاون نہ ونجائے میرے پوتر دی لاش چاہ کے نہ آوائے امام حسین نے فرمایا میرا یار ہے کیوں نہ چاہ کے آما عرض کی تھی سونیا کائنات والے واسطے اسا درس رکھ چھوڑے اسا جیری شائے حسین دینا تے دیتی ہے کرا واپس کہنے کی دی اپنا بیٹا حسین دینا تے دیتے سے ہون بھامے جیندہ ہے تے بھامے مویا واپس نہ گنسو یزیدے کو آکھوئی دو تے گھوڑے دوڑامن انہا دی مرضی انہا دے سار نیزے تے چاڑھن انہا دی مرضی اسا واپس نہ گنسو تو قرآن بھی آدھے حسین نال محبتی میں کرائے جی میں وہب بن عبداللہ کلبی کیتی ہے میں اج ایک خادم دا ذکر خیر کرنے جائے حسین نال محبتی میں کیتی ہے جی میں کرن دا حقا آپ دا یوم پیدائش 26 ہجری دے اندر ہے 4 شعبان المعظم ہے منگل علی دیوار آپ دنیا دے تشریف گن کیا ہیں آپ دے والد ماجد دا نا علی المرتضی ہے میں کون ڈسنا نہ پوے بھئی علی کون ہے بہلول دانا ایک نیوار دریاد ہوتے کھڑا ہوئے تے دریاد پانی پیالے سٹے تے پیالہ بھریچ مجھے چوکی دیر لگ دیئے وہ پانی سٹے کھڑا پیالے دے بچوں پانی باہر نکلے کھڑا بندہ ایک نیڑے تھا آکے بہلول خیر تا ہے آکے آج میرا دل آدھا پی دریا کو پیالے جو بند کر رہا دریا دا پانی پیالے جو بند کر چھوڑا جوان رومہ کھلن لگے آکے بہلول عجیب گال نہیں بھلا اے جدہ وڈا دریا اے جہاں چھوٹے پیالے چاندے تے بہلول رو کے آکے ایو کوئی تڑا سامنا چاہنا جنہاں چھوٹے جہاں پیالے دے اندر اے جدہ دریا نہیں آدھا چھوٹے جہاں اکلیں دے اندر اے جدہ علی آدھے مقام علی علیحدہ گال ہے میں انہاں دے مقام آج نہیں پڑھنا باب دنا ہے علی المرتضی آپ ایک نیوار بیٹھن دیوار دی ٹیک لگ کے تے آپ دے نال آپ دی تلوار ذوالفقار جان دے نال کھڑی ہے ایک مومن بھجدہ ہے سوہنیا ایہا ذوالفقار ہے جیندے کنے خیبر علی ڈردن خندق علی ڈردن بدر علی ڈردن تبوک علی سارے کافر ڈردن فرمایا جی ہاں ایہا تلوار ہے آکے سوہنیا ایہا تلوار ہے جیری جات بھی چلے چیزیں کو 2 حصے دے اندر تقسیم کر چھوڑے دیئے 2 ٹکرے کر چھوڑے دیئے آپ نے فرمایا ایہا تلوار ہے آکے سوہنیا میں چلا ماں فرمایا چلا جوان نے تلوار چاہتی ہے تو دیوار تے ماری ہے دیوار کو کوئی شئی نہیں تھیا اے تلوار عام تلوار نہیں ذوالفقار ہی دانا ہے دیوار کو کچھ نہیں تھیا آکے سوہنیا ہونے آدھے آوے جیری شاید لگے 2 ٹوٹے تا تھیا کشانی آپ نے فرمایا تیری گال تیرے ذہن دے اندر گال سمجھ نہ آسی ذوالفقار بھی اون ویلے ذوالفقار ہے جیرے ویلے اندے قبضے دے اندر ہاتھ علی دا ہوئے علی دے ہاتھ آسی تا ول ذوالفقار بن سی ورنہ ذوالفقار زمانے دا کوئی بندہ چاہ کے کھڑے این 2 ٹوٹے اون ٹائم تک نہیں کرنے جے تک قبضے دے اندر علی دا ہاتھ نہ ہو سی تا باپ کون ہے علی المرتضی ماں دنا ہے فاطمہ بنت حزام لقب ہے ام البنین ماں کتنا با ادب ہے ماں کتنا با وفا ہے جس ٹائم شادی کر کے مولا علی المرتضی شیر خدا دے نال آپ پہنچن مولا علی سہی دے گھر دروازے کو آگے پہلے چوکھٹ کو بوسا دیتے چمے اپنے گھر دی چوکھٹ کو بوسا دیتے بوسا دیوان تو بعد دیوار دے نال ٹور کے اپنے کمرے دے اندر پہنچن مولا علی نے پوچھے خیر ہے دروازے دی چوکھٹ کو بوسا وال دیوار نال ٹرنا فرمایا بوسا این وجہ کنے دیتے می ایک گھر مخدوم ہے کائنات دا گھر ہا اتھا میری سیدہ میری مرشدہ رہ دی ہے تا میری یہ سعادت ہے جو انہیں دے گھر رچ میں دلن بڑھ کے آئیاں اچھا کہ ایک گال تا سمجھ آن دیئے دیوار نال ٹرنا فرمایا سہنچ این وجہ کنے نہیں ٹری جو کیا پتا میری مرشدہ دے قدم لگے ہوئن مخدومہ کائنات دے قدم لگے ہوئن سیدہ دے قدم لگے ہوئن اتے بانی دا پیرا وجہ بھلائے گال ٹھان دیئے ماں دے دل دے اندر سیدہ دا اتنا پیار بابا علی المرتضی تا اولاد وال کیسی ہو سی
مولا علی المرتضیٰ شیر خدا نے اپنے بیٹے کو چاہتے نہ خود رکھے، اپنے نام دوتے بیٹے دا نام رکھے عباس. ہن تساں پوچھو تا صحیح بھی اپنے نام دوتے نام کیویں؟ آپ دا نام آپ دی والدہ ماجدہ نے رکھا ہی حیدر، اور آپ دا لقب اسد. انہیں دوہے دا معنی تھیندے شیر. آپ نے اپنے پتر دا نام رکھے عباس جن دا معنی تھیندے شیر. شیر دا پتر شیر. اذان کانج خود لیتی ہے، اقامت کانج خود لیتی ہے، اور جیرے ویلے اے چیزاں تھائن. ول صورت کیسی بنی ہے غازی دی؟ عباس دی صورت کیسی ہے؟ 13 سال دا جنن تھائے جوان. لوگ آدھین یارو ایمیں نسین دے جو علی آنا پیا ہوگا. 13 سال دی عمر مبارک دے اندر آپ مدینے دے اندر مشہور تھی گئن جو ثانی حیدر پیا آن دے. قد اتنا خدا نے دیتے جیری سواری دوتے سوار تھی من قد آپ دے قدم زمین تے لگ گئے. اے جنا وڈا قد جوان دا. لقب آپ دے کیا ہیں؟ باب الحوائج. تو سمیں کو آدھے پہوے میری گھر والی تکلیف دے نالے قسم با خدا ذکر عباس تھی نہ بھی ہوئے محفلے تو سا بیٹھے ہو. آپ دا لقب باب الحوائج ہے. باہو حاجت سینے دے اندر رکھ کے باہو محفل بعد ختم تھی سی حاجتہ پہلے پوریا تھی سن. اے سخی دا دروازہ ہے. بے آس کبھی آس کا گہنا نہیں پڑتا، مایوس تو پل بھر کو رہنا نہیں پڑتا. اس گھر کے سبھی فرد ہی مشکل میں کشا ہے، پر لطف ہے عباس کو کہنا نہیں پڑتا. آپ دا لقب باب الحوائج ہے. آپ دا لقب قمر بنی ہاشم ہے جو بنی ہاشم دا چن. آپ دا لقب ابو القاسم ہے. آپ دا لقب ابو الفضل ہے. اے آپ دا لقب ہے. اور صورت میں تو کو رسی ثانی ہے حیدر ہے. زندگی دے اندر پہلا امتحان. میں قرآن دی آیت پڑھیے رب دے زندگی امتحان ہے. فی قبد مشقتہ ہیں، امتحان ازمائشان. پہلا امتحان اپنی زندگی دا عباس نے دیتے 2 سال دی عمر ہے. 2 سال دی عمر ہے پہلا امتحان. آپ وہ نہیں اپنی ہمشیر دے گھر سیدہ زینب دے گھر سیدہ ام کلثوم دے گھر جنہاں بھرا ونجن بھینی کنے تے بھینی لاد چینجن، بھینی پیار کریں، بھینی ناز چینجن، انداز چینجن. بھینی دا مان ہونن بھرا جنہاں پہنچے نا بھینی کھڑا میں نہ. 2 سال دے تھے جنہاں واپس آئین نا گھر تے ام البنین نے سجے فرمایا عباس ہون تو سمجھدار تھی گئے. آج تو بعد مخدومہ کائنات دی دھی دے گھر نہ ونی، ام کلثوم دے گھر نہ ونی، سیدہ زینب دے گھر نہ ونی. فرمایا اماں کیوں نہ ونیا؟ میرے بھیڑی ہیں. فرمایا خبردار آج آکھے میرے بھیڑی. آج تو بعد او تیجا مرشد زاجہ ہیں، تو نہ دا نوکر ہے، تو نہ دی بانی دا پتر ہے. تائے کوں کائے آکھے جو تیجا بھیڑی ہیں، تو نہ دا غلام ہے، نوکر ہے. جنہاں روک دیتے پہلی نیوہار نہیں گئے مخدومہ کائنات دی بیٹی دے گئے، 2 نیوہار نہیں گئے، 3 نیوہار سیدہ زینب خود چل کے آیا. تو جنہاں پہنچا ام البنین دے گھر تو ڈٹھے غازی عباس کو سجے. فرمایا عباس خیر تہے 2 نیوہارہ تھی گئن ملن نے آئے. عباس وفادہ پیکر وفادہ علم بردار جتھا وفاوہ دی حد مک ونجے. بلکہ میں کیوں نہ کہا جتھا ملک وفا دی حد مک دی تھیندہ غازی دا آغاز ہے. میں پہلے آکھے میں تو کو مجبور نہ کرے سا جو سبحان اللہ آکھو، تو سبھی میں کو مجبور نہ کرو بیسا کو بلا بلا. جتنا ملک وفا دی حد مک دی تھیندہ غازی دا آغاز ہے. من واگیا عرب دے رستم تو پیو وانگو لڑن دراز ہے. تے جیندی کئی میل تے حقل ونجے شبیر دا در نایاب ہے. تہوں جنت دی ملکہ خود آکھے ساڑی نسل دا غازی ناز ہے. عباس کوئی چھوٹا موٹا بندہ نہیں، عباس کوئی چھوٹی ہستی دا نا نہیں. اے او ہے جیند کو سیدہ مخدومہ کائنات نے خود منگے حسین دی حفاظت دی خاطر. اے او عباس ہے جیندہ ہاتھ مولا علی المرتضیٰ شیر خدا نے خود حسین دے ہاتھ دن در دیتے. 2 سال دی عمر مبارک سیدہ زینب خود پہنچا. خیر ہے گھر نے آندہ اور کیمیں رسے جو اممہ روکے، کیمیں رسے جو اممہ روکے. سیدہ زینب پاک نٹھے جو جوان الویدہ نہیں پیا تے آپ نے پوچھے ام البنین کرے میری اممہ خیر تہے عباس تو حق دے دے تھے.
ولا نسیندہ نہیں ولا آدھا نہیں۔ سیدہ زینب نے جنہاں بار بار پوچھے، ام البنین نے جواب ارشاد فرمایا میں تو حق اپنی دھی نہیں آدھی بلکہ جنہاں میں تو حق آکھے میں یوں کو جا کے میری مرشد زادی میری مرشد آدھی بیٹی میں کنا تو حق اپنی دھی نہیں آکھا بھلا اے بانی دا پتر تو حق بھیڑ بدا آکھے گال ٹھان دی۔ جنہاں آپ نے فرمایا سیدہ زینب رو پیا، فرمایا اماں ہونے نال جدا پہ کرے نہیں، اجڑ تا 2 سال دا تھا ہے، اجڑ تا مدینے ہے، جدائی آلے ٹائم کو اجڑ دیر ہے، او کربلا دا منظر آسی جنہاں جدا تھی سو ہونے نال تا جدا نہ کر۔ پہلا امتحان 2 سال دی عمر مبارک دندر، دوجا امتحان 10 سال دی عمر مبارک دندر، جنہاں عمر تھی آپ دی 10 سال۔ مولا علی المرتضی شیر خدا آپ نے کوفے کو دار الحکومت بڑھائے تو فرمایا عباس میرے بیٹے کو تائیں مدینے جو گھن کے کوفے تک پہنچنے اور یہ تیرا امتحان ہے۔ غازی عباس سیدہ ام کلثوم کو، سیدہ زینب پاک کو، مولا علی المرتضی دے بیٹے کو، دخترانان کو، سادات عظام دیا شہزادے کو گھن کے جنہاں ٹرے مدینے دے وچوں تے پہنچے کوفے پہنچے کلہ عباس 10 سال دی عمر مبارک جنہاں کوفے پہنچے مولا علی المرتضی شیر خدا آپ پہنچن استقبال خود فرمائے نے فرماور تو بعد عباس کو ویہانہ اللہ ہے وال ہر دھی دا منہ چمے چمر تو بعد آپ نے سفر دا حال کیا نہیں پوچھا اے نہیں پوچھا بھئی کیا رستے دے اندر کوئی ٹینشن کہنا سیدہ زینب پاک کو دے کے آپ نے فرمایا ساکو یقین ہے جے سفر عباس جہاں بیرا نال ہوئے وال تکلیفاں کہنی ہو جائیں جدہ پہلے ڈی آیاں ویچ کوفہ دے ہائی ویر بھینی دے نال ہے رکھی بند پرواز ہے پکھیانے پیو کیتا استقبال ہے تے پہلے ہک دھیدہ منہ چمیا وال پچھیا سفر دا حال ہے وال خود فرمایا آج کوئی تکلیف نہ آئی ہو سی کیتا سفر جو عباس دے نال ہے دوجے امتحان اج کامیابی 10 سال دی عمر مبارک تریجہ امتحان عمر ہے 12 سال عمر مبارک میں جیری گال کرے سا اہل سنت دے ایک ذمہ دار فرد عمر دے ناتے میں ہر گال دا حوالہ بھی دے سکتا کتاب دا نام بھی دے سکتا کوئی سنی ہوئی گال نہ ہو سی انشاءاللہ 12 سال دی عمر مبارک دے اندر تریجہ امتحان مولا علی المرتضی شیر خدا نے اپنی دلہن ام البنین کو فرمائے آج عباس آسیہ سہی کنے امتحان گرنے عباس گھر پہنچے مولا علی المرتضی شیر خدا نے فرمایا عباس تیاری کر آج کنے تیری نوکری شروع نال گھن کے گئن اپنے باغ دے اندر فرمایا یہ باغ دی رکھوالی کرنی ہے تائیں سادہ ہکو حکم یاد رکھیں پہلے تائیں باغ کہیں کو آمر نہ دیں جے کوئی زبردستی آوی ونجے وال ونجر نہ دیں پہلے تائیں دے کوئی آوے نہ جے کوئی آونجے دا وال جیندہ واپس ونجے نا رات دا ٹائم تھے عباس ڈیوٹی دوتے نوکری دوتے موجود ہیں مولا علی المرتضی شیر خدا آپ سواری دوتے سوار تھے اپنے چہرے دوتے نقاب لائے خود اپنے باغ دے اندر تشریف گھن کے گئے جنہاں پہنچن باغ دے اندر عباس نے ساڑھ مار کیا کہ سونیا ایڈے نامی میرے باب علی دا حکم ہے کہیں کو نہ مر دیوی جے کوئی آونجے تو وال واپس نہ منجا دیوی آدھے پہ ایڈے نہ آوائے مولا علی المرتضی شیر خدا باغ دندر تشریف گھن کیا ہے چہرے دوتے نقاب ہے علی سے گھوڑے دو تلے لتھے عباس نے اپنی تلوار کا ڈھیمیان دے وچو پہلا وار کیتے جو باب علی دا حکم آ جیرا آونجے جیندہ نہ ونجے پہلا وار کیتے تے اگو عباس دے والد مولا علی المرتضی شیر خدا نے ڈھال دیتی ہے ڈھال دوتے روکے والدو جھوار کیتے مولا علی المرتضی شیر خدا نے جنہاں آپ نے وار کیتے عباس نے بھی اگو ڈھال دیتی ہے عمر مبارک 12 سال ڈھال دوتے علی دا وار روکے مولا علی المرتضی شیر خدا نے اپنی ذوالفقار دوتے وزن دیتے جنہاں ذوالفقار دوتے وزن ہے ذوالفقار عباس دے بازوں کو لگی ہے خون نکلے عباس زمین دوتے آئے مولا علی المرتضی شیر خدا واپس ولیا فجر دا ٹائم تھا تو عباس روندہ ہویا بابے دی خدمت پہنچے فرمایا بابا میں امتحان ناکام تھی گیا امتحان فیل تھی گیا میرے پیر علی المرتضی شیر خدا دی ذات نے اپنے پتر کو ہاں نال لائے فرمایا پترہ گالات نے تھی گیا عباس ہووے تو والے امتحان ناکام تھی ہووے عباس تے امتحان ناکام
فرمایا بابا رات ایک بندہ آیا ہا ول جیندہ واپس ول گیا ہا فرمایا تے کو مبارک وے رات جرا آیا او عام نہ ہا یسا خود دا سے فرمایا ول تے کو مبارک وے ساڑھے وار کو بدر کنے گھن کے خیبر تک کہیں پہلوان نے نہیں روکیا جے ساری تلوار کو دنیا دے اندر کہیں دی ڈھال روکے او عباس دی ڈھالا 12 سال دی عمر ہے تریجہ امتحان اچ کامیابی 13 سال دی عمر مبارک تھئی ہے جنگ صفین دا موقع ہے مولا علی المرتضی شیر خدا نے سجے اپنے سارے بیٹے کو بیٹے جنہاں پہنچن مولا علی المرتضی شیر خدا نے فرمائے جنگ فتح کرنی ہے وقت بھی تھوڑا لگے فوج بھی گھٹ لگے کہرا میرا پوتر جرا جلدی ونجے ایک بیٹا کھڑا تھا فرمایا 5000 دا لشکر تے 24 گھنٹے لیسوں آپ نے فرمایا بہ ونجو دوجا بیٹا کھڑا تھا فرمایا فجر کو ویسو تے شام کو والا سو 3000 دا لشکر این درمیان ایک دا نام حسن ہے ایک دا نام حسین ہے دوئے شہزادے کھڑے تھے مولا علی المرتضی شیر خدا نے جنہاں اٹھے فرمایا خیر ہے تساں کیوں کھڑے تھے آکے سونیا تساں خود تا سجدے جیرے میرے پوترن پہنچن فرمایا تساں اعلان توجہ نال نہیں سویا میں آکھائی میرے پوتر میری دربار دندر میری خدمت دندر پہنچن تساں میرے پوتر تانی وے تساں تا رسول اللہ دے پوتری وے غازی عباس کھڑا تھا فرمایا بابا میں کو اجازت چوکھا ٹائم لیسے چوکھی فوج نال ہوئے فرمایا بابا فوج دلوڑ نہیں تمہاری سواری ہوئے تمہاری ذوالفقار ہوئے وقت کتنا لگ سی فرمایا بابا وقت کو چھوڑو اے دسو جنگ تلوار نال لڑنی ہے یا آنکھ دیوار نال لڑنی ہے عباس چاہوے تا آنکھ نال ہی بندے مار چھوڑے عباس کوئی عام ہستی دا نہ ہے 13 سال دی عمر مبارک آپ دی تھئیے تو مولا علی المرتضی شیر خدا نے دنیا کو الوداع آکھے آپ نے آخری ٹائم اپنے بیٹے دا ہاتھ حسین دے ہاتھ دندہ دیتے فرمایا حسین تک وہ عباس دی پارت ہوئے عباس کو آکھے رے پترہ تائیں کدہیں بھی حسین دی چوکی داری حسین دی نوکری حسین دی نگہبانی چھوڑنی کہنی مدینۃ الرسول ایک نمہار عباس کو مولا حسین نے سجے مولا حسین نے سجے تے عباس بھجدہ ہویا ہے جنہاں بھجدہ پہنچے مولا حسین دی خدمت دندر میرے پیر حسین کو کوئی گال یاد آئیے فرمایا عباس آج تا بھج جی ودا کرینے ایک ٹائم آسی تک وہ سڑے سن سے کہنا عباس نے یہ سنے تے روندے ہوئے دروازے دوتے بیٹھا ہے ایک نمہار گزری دو نمہارا گزری 3 نمہارا مسلسل دروازے دوتے جوان روندہ بیٹھے جو سڑے حسین تے عباس جواب نہ دے بلائے گال ٹھی سکتی ہے کنا اے ٹھان دیئے 3 نمہار سیدہ زینب اپنے ویر کو مل لڑا ہے امام حسین کو زینب پاک جنہاں مل لڑا ہے اندری ٹھنے دروازے تے عباس بیٹھا روندے سیدہ زینب نے پوچھے حسین کنے حسین خیر تا ہے فرمایا اسا عباس کو آکھے تے کو ایک نمہار سڑے سوں تو جواب کہنا رسے سیدہ زینب نے جواب دیتے فرمایا ویرا ان کو دسیں تہا جو جنہاں تائیں جواب نہیں دے منا وہ مدینہ نہ ہو سی کربلا ہو سی وقت گزردہ رہ گئے عباس دی زندگی میں جنہاں نہیں پڑھئے کہیں ویلے عباس حسین دا قاصد نظر آئے کہیں ویلے عباس حسین دا کاتب نظر آئے کہیں ویلے عباس حسین دا چوکیدار نظر آئے کہیں ویلے عباس حسین دا مہاری نظر آئے کہیں ویلے عباس حسین دا کٹھے حج کریں دا نظر آئے کہیں ویلے عباس حسین دا کٹھے عمرے کریں دا نظر آئے ہر ٹائم عباس حسین دی خدمت دندر ہر ٹائم نال ہے وقت گزردہ رہ گئے 28 رجب آپ نے مدینہ چھوڑے اور 8 ذی الحج کو آپ نے مکہ چھوڑے کربلا دندر آکے دیرہ لائے امتحان غازی دے کربلا جو مزید شروع تھا جنہاں کربلا پہنچن 7 محرم الحرام کو شمر نے آپ کو خط بھیجے جو میں کو مل لو غازی عباس رات دے کہیں پہر دے اندر شمر کو مل لین شمر عباس دا رشتے دے اندر ماما لگ دے اور یہ شمر قرآن دا وڈا قاری ہے اپنی زندگی دے اندر 16 حج کی دی ودا جنہاں ملے رات دا پہر دے ایک پرچی دیتی سی عباس تو میرا قریبی ہے رشتہ دار ہے اے تیرے کیتے امان ہے بس حسین کو چھوڑ دے حسین کو چھوڑ دے عباس رومن لگے آکھے اے ٹائم ہی آگیا جو عباس دی وفا خریدار پہ گئی عباس دی وفا دے خریدار پہ گئے عباس دی وفا لوگ گھنڑ پہ گئے ایسا وقت بھی آگیا میں کو گال یاد آگئی بلکہ میں کیوں نہ آکھا منگو رل مل دعا
لوگ اللہ دے شالا مرن نہ ویر کہیں دے ویر تا ہوندن گھر دی رونق اتے ہوندن نور اکھیں دے جائیں گھر وچوں ٹور ویر وجن ترٹ ویندن مان دلین دے اوکھا جیون ہے انہا ویران دا جرے بن ویران تو جین دے دا محرم الحرام دی رات ہے یہ عباس دبیہ امتحان ڈیوے وسماری تے گئن حسین دی طرف اعلان تھا ہے سارے وہیں سکتے ہوئے چند گھڑیاں گزرن میرے حسین کو عباس دی وفات مان کتنا ہے سب تو پہلے جدن ڈیوے بالن دی گا لئیے حسین نے فرمایا اٹھی عباس ڈیوہ بال حسین بھی جان دہا سا کو سارے چھوڑ سکدن عباس نہ چھوڑے سی ڈیوے بلن فجر دا ٹائم تھا ہے کربلا دا منظر دا محرم الحرام میں ہون تو آکو ناک سا تسا سبحان اللہ کو ہون ہے بس کہیں دے اکھی چو عشق دی ایک ہنج ڈھائپ ہوئے میری قبولیت واسطے بھی کافی ہے تمہاری قبولیت واسطے بھی کافی ہے دا محرم الحرام ہے فجر دا ٹائم سب تو پہلے حسین نے اپنے جنگ دا جھنڈا علم بردار بنائے عباس کو اور تسا جان دے وے جیرے ویلے بندہ علم بردار بن دے تا جنگ دا اصول ہوں دے پہلے علم بردار میدان اجوے دے جھنڈا چاہ کے علم بردار خود لڑن میں دے عباس نے اجازت منگی مولا علم بردار بنائے وے اجازت بھی دو فرمایا نانا تسا علی بہو حر بن رباہی نے قربانیاں پیش کی تین حبیب ابن مظاہر نے سارے نے قربانیاں پیش کی تین عباس پوری نہار دن در 120 واری کم و بیش مولا حسین دی خدمت پہنچے مرشد میں کو بھی جنگ دی اجازت میں کو بھی اجازت دو انہاں کو پتہ تا لگے علی دے پتر لڑدے کی مہن انہاں کو پتہ تا لگے عباس ہے کون عباس کیا کو آدھن اجازت دے وہ اجنسانا انہاں کو 120 واری اجازت منگیے تو انہوں 120 واری انکار تھا ہے میں توارے کنے پوچھ دا عباس استاد علی اکبر دا عباس استاد قاسم دا دوہاں کو اپنے اکھیں دے سامنے شہید ہوتا ڈٹھے سے اور کیسی پیرے دے اندر زنجیر ہے کیسے ہاتھ بدھے ہیں شگرد اکھیں دے سامنے کس دے پہن اجازت نہیں مل دی پئی جو عباس مانی جے اجازت ملے ہاں تا منظر چینج تھی ونجے ہاں بلکہ میں یاد رانا کہ نہیں 9 لاکھ فوج تو لہندہ غازی ان کو چپ شبیر دکھا گئی نہیں 9 لاکھ فوج تو لہندہ غازی ان کو چپ شبیر دکھا گئی ان دی موت علی دیاں دیاں دے ایک پل وچ مان مکا گئی تے ان دی 32 سال دی کل محنت بس ان ویلے مل پا گئی جدہ سب تو پہلے ان دی لاش ہوتے خود زینب چل کے آ گئی عباس دا کون ہے مد مقابل ایک ٹائم آئے سارے شہید تھیں دے رہ گن سیدہ سکینہ پاک نے عباس کو سجے فرمایا چاچا جنگ دی اجازت ملے نہ ملے اتھواڑا کام میڈا بھیرا علی اصغر 6 مہینے دائے پیاس آئے پیاس دی وجہ نال میڈے کنے ان دی حالت نٹھی نہیں میں دی مشکیزہ میڈے نہیں بابے کنے اجازت میں گھننے نہیں تو سمجھو پانی گھن کیا فرمایا پانی میں گھن کیا سا اجازت گھن دے مشکیزہ آپ دے جسم نال آپ دے بازوان نال بدھ دیتا گئے جنہاں پہنچن حسین دی خدمت دے اندر تو مولا حسین نے جنہاں ڈٹھے اپنی پیاری بیٹی 4 سال دی سکینہ بھی نال ہے میں ہون ڈسنا ہی نہیں پوندا جو دھیری پیاریاں کتنا ہے اولاد اور خاص کر دھی دی اولاد پیاری کتنا ہوں دی ہے پیو ماں کو میں تو ہمیشہ اپنی زندگی دے اندر دعا مگدہ مالک جنہاں دھیری پیو ماں کنے کہیں شاید ہی خواہش کرن مالک پیو ماں دی جیب ساوی ہوئے خالی نہ ہوئے دھی کو انکار کرن بہو اوکھا دنیا دے اندر قیامت ہے بندہ دھی کو انکار کر جائے اولاد پتر کو بندہ انکار کر سکتے دھی کو انکار کرن بہو اوکھا ہے سیدہ سکینہ پاک جنہاں پہنچا تو حسین رو پہ فرمایا سکینہ کدے فرمایا بھرا کو عباس کو گھن کہیاں اجازت دو تے ونجے کربلا دے میدان دے اندر فرمایا سکینہ تے کو پتہ نہیں شبیر ہے ناز محمد دا تے شبیر دا ناز عباس ہے شبیر ہے ناز محمد دا شبیر دا ناز عباس ہے تہذیب نے خود تسلیم کیتے تہذیب نواز عباس ہے شبیر ہے ناز محمد دا شبیر دا ناز عباس ہے تہذیب نے خود تسلیم کیتے تہذیب نواز
عباس تے پل پل کے خاتون دے ویڑے وچ کیتی انج پرواز عباس تہوں عشق وفا دے لوگ آدن ساری عشق نماز عباس ہے۔ فرمایا سکینہ تو میرے بھرا دی اجازت منگنا ہی ہے، میرا تا مان ہی ہوئے، میرا تا ناز ہی ہوئے، میں ہی دے مان دوتے کربلا تک پہنچا، ان تو آدھی اجازت دے ماں جنن اے منظر آئے سیدہ سکینہ پاک نے ڈٹھے، غازی عباس نے ڈٹھے تے ہاتھ جوڑے، فرمایا مولا جے اجازت نہ دیونی ہے تو میں کو نسو تا صحیح، میں کو علم بردار بڑھایا کیوں ہاوے، جھنڈا میرے ہاتھ سے ڈٹا کیوں ہاوے، بھلائے تھی سکتے عباس جھنڈا ہی چاہوے جنگ ہر ونجے اے تھی سکتے۔ آپ نے فرمایا عباس اجازت دینے ہیں لیکن پہلے ونج زینب کنے اجازت گھن کیا، سیدہ زینب جے اجازت دے دے ون تو میں اجازت دے دے ساں۔ آپ پہنچن سیدہ زینب دے خیمے دے سامنے جنن بھیرا نے منگی ہے بھین کنے اجازت، کیری شاید اجازت جو شہید تھی نا، مقام شہادت نصیب کرے نا، لڑن میں نا جنگ دی اجازت، آپ نے اجازت منگی ہے تو سیدہ زینب نے رو کے فرمائے شالا بھیڑی دمان سلامت رہی ایک منت ہمشیر تے لہی ون، کل ملڑن زیور قیدیاں والے کیویں پامنے ہیں سمجھائی ون تے کیویں ٹرنے سوڑیاں گلیاں وچ، میں کو ٹر کے ویر دکھائی ون کیویں بولنے نال شرابی دے ذرا بول کے ویر سنائی ون۔ فرمایا عباس تیرا امتحان ہی تھا ہی ختم تھی ویسی، میرے امتحان دا کیا بڑھنے، میں کیویں 72 سر چاہ کے شام دا گلیاں ٹرسا، کیویں شام دے گلیاں دے اندر اپنے سر مبارک دوتے پتھر جلے سا، خون نال اپنے چادرہ مستغرق کرے سا، کیویں یزید دی دربار دے اندر حیدری للکار دے اندر خطبہ دے سا، والہی کافلے کو کیویں کوفے کنے شام کنے مدینے گھنوے سا، ذرا بھیڑ دے بارے تا سوچ، ذرا بھیڑ کو جواب تا دے۔ عباس نے فرمایا میری بھیڑ میں تے کیا جواب دے ماں، میں کوئی طرح بھلائے تھی سکتے، علم بردار بھی ہوئے تا لڑے نا، میرا بھی تا امتحان ہے، میں کوئی اجازت، سیدہ زینب نے اجازت دیتی ہے۔ عباس نے تلوار ہاتھ دے اندر پکڑی ہے تو مولا حسین دے خدمت پہنچے، فرمایا میں 32 سال دا پا بند حامی اج گدی میں تلوار سنبھالے، میں 32 سال دا پا بند حامی اج گدی میں تلوار سنبھالے، وجہ اللہ والے چہرے تے آیا مدت دے بعد جلالے تے نئی رکنی تلوار میدان اندر جینا رو کے بطول دا لالے، عباس کو ناز ہے بازوان تے کم تھی سن خیبر والے، آج اجازت دو جنگ دی میں دے گنسا میں علی دا خون ہاں، ثانی حیدرہ انہا کو دسیسا جنگ تھی منی کی میں ہے۔ مولا حسین نے سارا سامان واپس کی دے، فرمایا تو سے صرف پانی گھن کیا ہو تو کوئی اجازت پانی دی۔ عباس دا مانا تھی دے او شیر جرا میدان آ ونجے تو کو دے کے باقی سارے بھاج ونجن، عباس دا لفظی مانا بھئی او شیر جرا میدان چاہوے تو سارے دے کے بھاج ونجن، جنن عباس پہنچے کربلا دے میدان اندر یزیدی بھجن، اے بیاں صفحہ اے بے پاسے، اے بیاں صفحہ اے بے پاسے، نہر فرات تک کہیں یزیدی کو جرات نہیں تھئی جو عباس دے سامنے آوے۔ عباس نے مشکیزہ پانی دا فل کی تے دل خیال ہے چلو پانی دا بھرے نے جو پیما وال زمین دے اتے سڑ چھوڑنے نے، فرمایا عباس تھی سکتے علی اصغر تے سکینہ پیاسیوں میں تو پانی ودا پیویں، اپنے گھوڑے اشل کو آکھے اشل میری دشمنی ہے انہاں نال تو تا پانی پی، اشل نے آکھے مولا گال ٹھان دیے میری پشت بہن والا وفاد عالم بردار ہوئے، میری پشت عباس باہوے وفاد عالم بردار ہوئے تو میں بے وفائی کرا، اور جنہ دی سواری بے وفائی نہ کرے وہ آپ کتنا با وفا ہو سی۔ واپس ولین نوفل بن ارزق نادا یزیدی جوان ہے، اگتے تھائے تے علی اکبر دے بازو دے غازی عباس دے بازو دے تے حملہ کیتے پہلے سجا بازو آپ دا قلم تھا، آپ نے مشکیزہ کھبے ہاتھ دے اندر کھبے بازو دے اندر پاتے، اوہ نوفل بن ارزق بے پاسو ولے تو ولا حملہ کیتے ولا دوجہ بازو قلم تھا، جنن دوجہ بازو قلم تھا آپ نے مشکیزہ پاتے منہ دے اندر تو جنن مشکیزے کو تیر لگن آپ اتھائی روک پہن تے گھوڑے کو حکم دیتے اشال کو ہون خبردار حسین علی پاسے نہ ماج، ہون خیمے علی پاسے نہ ماج، ہون واپس جول، ہون فرات علی پاسے جول، ہاتھ قلم تھی گئے جنہ غازی دے ترٹ مان گیا شرفا دا،
رکھ سر گھوڑے دی زین ہوتے ریا غازی ول ول اہدا اون پاسے گھنجل جائیں پاسے ہوئے ڈھیر ہجوم سپاہ دا میں کو زین تو لہندا نہ دیکھے وچ کربل دے چند زہرا دا واپس گھنجل جی تھا ڈھیر یزیدی سپاہیوں میں کو حسین تا نہ دیکھے کم از کم گھوڑے تو لہندا بھرا دا شہیدوں من کی میں دیکھ سی ایڈو آپ نے گھوڑے کو حکم فرمائے گھوڑا واپس ولن لگے امام حسین نے جنہ ڈٹھے بھرا دی سواری واپس آپ سمجھ گئے جو بھرا ہون واپس ویندہ پہ مقصد شہادت ہے اپنی جان دی قربانی ہے تے چاہنن قربانی ایسی پیش کران جو بھرا دے سامنے شہید نہ تھی وہاں واپس ولن لگن تے امام حسین نے ٹبے دوتے کھڑ کے ساڑھ مارے فرمایا نمی ٹور سکدا میں تو دور نہ منج نمی ٹور سکدا تروٹ کمر غریب دی گئی ہے میں جیندہ نہیں میرا چن ویرن میری لاش بلین دی پئی ہے تے تیری ونجن دی دیر ہے او دیکھ یزیدی فوج ہون جشن منین دی پئی ہے آ دیکھ تا صحیح تیرے ملن کی تے میری ماں زہرہ آ گئی ہے آپ واپس ولن لگن تے جرہ ویلے نوفل بن ارزق تو بعد ایک بیہ یزیدی نیڑے تھا ناؤں دا حکیم بن طفیل ہے بدبخت امام علی امام زین العابدین اور امام حسین دے سامنے گرز مارے عباس دے بازو عباس دی پشت مبارک دوتے جنہاں گرز لگے عباس زمین دوتے آمن لگے تو میں کو یاد آندے بلکہ میں کیوں نہ آکھاں کہ لتھا زین تو قرض لہا کے مقروض حسین دی مادہ لتھا زین تو قرض لہا کے مقروض حسین دی مادہ پھٹ جگر گئے سید زادیاں دے ڈٹھا خاک تے پیو سغرا دا اڈو غازی لتھا اڈو شمر کمینہ ریحہ فوج اپنی کو اہدا مک فکر گئی اج کربل دی ترٹا مان ہے اون دی مادہ غازی زمین دوتے ہیں امام حسین بھرا دے نیڑے تھے بھرا دا سار اپنی جھولی دے اندر رکھے نے عباس نے آکھے میرے بازو دے اندر میرے بازو شہید تھی گئے اور مختلف روایتہ ہیں اختلافی روایت ہے آپ نے فرمایا میری آنکھ دے اندر بھی تیر لگا ہے اپنے ہتھے نال کٹھو میرے گوڑے دے اندر بھی تیر لگا ہے اپنے ہتھے نال کٹھو جنہاں تیر کٹھے نے تے تیر کٹھن تو بعد ارادہ کیتے نے جو بھرا کو چاہوں آپ نے فرمایا نا وال ارادہ کیتے نے جو بھرا نال گفتگو کرا الواما تے الواما لگن امام حسین سب تو پہلے ہکا گال کیتی ہے ویر حسین دی کوئی خواہش نہیں جری آج تک پوری نہ تھی ہوئے حسین کپڑے منگین تا جنتی چوائیں حسین ہرنی دا بچہ منگے تے ہرنی خود نے منائیے حسین دے جھولا جھلامن واسطے فرشتے آندے رہ گئن میں حسین دی کوئی خواہش نہیں جری دنیا دے پوری نہ تھی ہوئے ہکا خواہش ہے جو عباس کرہی میں کو بھرا سدیا کرہی میں کو ویر سدیا آج میں کو بھرا سد عباس نے جنن ڈٹھے دے فرمایا ہاں میں بھی پتر علی سیدہ پر تو پتر رسول اللہ دا میں تھانج پیتی تیری بہنی دی تائیں کھیر پیتے سید آدھا تے کو ویر سدے تا حسن سدے میں تا نوکر جم دے لادا کی میں جرت کران تے کو ویر سدا چا بوڑا نام وفادا فرمایا میں کی میں جرت کران جو توہا کو ویر سدا بلا میں اے جری جرت کر سکتا میں تا منڈ کنے نوکر بڑھایا گیا اور نوکری اپنی ڈیوٹی پوری کرنی ہے امام حسین نے ارادہ کیتے بھرا کو چاما تو جتھا بے ستے ہوئے بے شہید آرام فرمائیں بھرا کو تھیں سواما چاون لگن تے آپ نے فرمائے ہاں سر شبیر دی جھولی وچ کیتی غازی ویر کو گالے میری لاش ننے می خیمے وچ وط پانی منگسن بالے تے میری مشک پانی تو خالی آئی وانج دیساں کیرا حالے جے پھر سکدیں کر دفنی تھائیں میرا آخری یار سوال ہے امام حسین نے ولا بھی ارادہ کیتے بھلا تھی سکدے بھرا اتھو وے نہر فرات دے کنارے تے میں اتھو ماں ولا جو چاون لگن تے عباس نے رو کے فرمایا میری لاش نہ چاہ میں اکبر نہیں عباس نے رو فرمایا میں دے دھریاں جی میں ٹیک کے تلیاں تساں اوکھا اکبر چایا تے تہاڈے گل اکبر بہی پایا تہاڈا پتر ہا ساتھ نبھایا
میری ہے مجبوری میرے ہاتھ کوئی نہیں تے تو تھکا ہویا زہرا جایا کربلا دے منظر دے اندر آپ نے اپنی شہادت دا نظرانہ پیش کیتے یقین منو بھرا جنن جدا تھی ون بھرا بہو یاد آنے امام حسین جنن پہنچن کربلا دے میدان دے اندر آپ نے آخری سجدہ جنن کیتے جس سجدے دے اتے رسول خدا کو بھی ناز ہے جس سجدے دے اتے خود خدا کو ناز ہے جس سجدے دے اتے نماز کو ناز ہے جس سجدے دے اتے اسلام کو ناز ہے جنن آپ نے وہ سجدہ کیتے تشمیر آپ دے نیڑے تھا آپ دے ظلف مبارک ہاتھ پاتے سی اے او ظلفہ ہیں جکو نانا رسول پیار نال انہیں نال کھید دہاں انہیں ظلفہ دے اندر نبی سے پیار نال ہاتھ پامن ہاں تو جنن شمیر نے ہاتھ پاتے آپ رو پین امام حسین کیوں فرمایا ہے دستور جو مشکل وچ آندے خون دے رشتے یاد ہے تے جیندے جیندے ہومن اوکھے ویلے آ کر دے ہن امدادے جنہ پایا شبیر دے ظلفاں وچ ہاتھ شمیر نے نال جفا دے تیری جرت نہ ہائی اج کنڈ میری تے ہاتھ ہوندے عباس بھرا دے فرمایا تیری جرت میں دے گھنہ ہا تو کیمیں سارے ظلفے ہاتھ پہنے گالی ہوئے جو عباس کہنی تو سارے ظلفے ہاتھ پاتی کھڑے اتھو آپ نے اے فرمائے اڈو نہر فرات دے کنارے دوتے ایک لاش تڑپی ہے جیندے بازو سلامت نہیں جیندے جسم دوتے تیریں دے نشان ہیں جیندے جسم دوتے تیریں دے نشان جیندے لاش دوتے گھوڑے بھجائے گئن آواز لے کے آکھے سوہنیا مرشدہ لج پالا جے ہون بھی اجازت دے میں تے عباس ہون بھی جنگ لڑن واسطے تیار ہے اور امتحان در امتحان آخری امتحان دیکھو آپ دی زندگی دا کربلا دا منظر 11 محرم الحرام کو جنن سارے شہیدیں دے سار نیزے تے سوار تھین ہکو سار ہائی جرے نیزے تے سوار نہ ہا او سار ہائی عباس دا نیزے تے سوار کیوں نہ ہا ظالم آپ دے سر دوتے تشدد اتنا کیتا ہا جو سر نیزے دوتے کھڑدا نہ ہا انہیں آپ دے سر مبارک کو گھوڑے دوتے رکھے تے آپ دے سر مبارک سفر کریں دا شام تک پہنچے آخری جملہ میں اپنی تقریر دا آکھر لگا جنہنے لٹا پھٹا قافلہ مدینہ الرسول پہنچے نبی سید شہر پہنچے نعمان بن بشیری قافلے کو چھوڑن آئے اعلان بدا کریں دے لوگو مدینہ دے سردار وال لائن مدینہ دے سادات آ گئے جیری گلی دے اندر ونجے لوگ پچھن دروازے کھول کے عباس وال لائے عباس دو خیر ہے جیرے چوکج ونجے لوگ پچھن عباس وال لائے عباس دو خیر ہے ایمیں پھرتا پھراندہ اعلان کریں دا مخدومہ کائنات دے گھر دے سامنے آئے سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ دی حویلی دے سامنے آئے جنہاں اڈو ٹپے تے اعلان کی تسی لوگوں مدینہ دے سادات واللین اندروں خیمے دے وچو دروازے دے وچو حکمہ صاحبہ نے گفتگو کی تھی ہے اعلان کرن والا خدا دا واسطہ ہے ایک واری ایک سوال دا جواب تا ریتی وائی جنہاں خدا دے واسطہ دا اعلان تھا ہے نعمان بن بشیر کھڑ گئے آکھے اممہ پوچھو کیا پہ پوچھ دے وے فرمایا میرا پترہ اے تڑس عباس دو خیر ہے